محرزے کر رہا سا، اللہ نے فرمایا ورفعنا لک ذکرک، پڑھو قرآن، ورفعنا لک، ایک قرآن کے الفاظ میری تقریر دی جان نے، اسا سارے دی بخشش دا سامان ہے، میرا ایمان ہے جنہیں قرآن سمجھ لیا انہیں ساری کائنات سمجھ لی، چونکہ ہر چیز دا علم قرآن کے اندر ہے، جغرافی دا علم قرآن کے اندر، ریاضی دا علم قرآن کے اندر، سائنس دا علم قرآن کے اندر، ٹیکنالوجی دا علم قرآن کے اندر، زمینہ دا ذکر قرآن کے اندر، آسمانہ دا ذکر قرآن کے اندر، مشرق دا ذکر قرآن کے اندر، مغرب دا ذکر قرآن کے اندر، شمال دا ذکر قرآن کے اندر، جنوب دا ذکر قرآن کے اندر، معرفتی باتاں قرآن کے اندر، تصوف دا ذکر قرآن کے اندر، چاند دا ذکر قرآن کے اندر، ستارے دا ذکر قرآن کے اندر، روشنی دا ذکر قرآن کے اندر، سورج دا ذکر قرآن کے اندر، حضرات پہاڑاں دا ذکر قرآن کے اندر، چوٹیاں دا ذکر قرآن کے اندر، حضرات درختاں دا ذکر قرآن کے اندر، سمندر دا ذکر قرآن کے اندر، لہراں دا ذکر قرآن کے اندر، موجاں دا ذکر قرآن کے اندر، دریاواں دا ذکر قرآن کے اندر، نبیاں دا ذکر قرآن کے اندر، صدیقاں دا ذکر قرآن کے اندر، شہیداں دا ذکر قرآن کے اندر، ولیاں دا ذکر قرآن کے اندر، ماں باپ دا ذکر قرآن کے اندر، احترام دا ذکر قرآن کے اندر، انسان کی پیدائش دا تذکرہ تے ذکر قرآن کے اندر، ضابطہ حیات زندگی گزارن دا طریقہ تے سلیقہ قرآن کے اندر، موت دا ذکر قرآن کے اندر، حضرات قبر دا ذکر قرآن کے اندر، قیامت دا ذکر قرآن کے اندر، محشر دا ذکر قرآن کے اندر، حضرات مکے دیا باتاں قرآن کے اندر، مدینے دے تذکرے قرآن کے اندر، ہر چیز دا علم قرآن کے اندر ہے، تے قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیا عدامہ بن کے نازل ہویا ہے۔ میری سرکار صحابہ نو خطاب کرن تے ذکر قرآن کے اندر، حضور غلامہ دی تربیت فرمان تے ذکر قرآن کے اندر، حضور میدان جہاد کے اندر ذکر قرآن کے اندر، حضور بدر کے اندر ذکر قرآن کے اندر، حضور احد کے اندر ذکر قرآن کے اندر، حضور خندق کے اندر ذکر قرآن کے اندر، حضور خیبر کے اندر ذکر قرآن کے اندر، حضور مکے کے اندر ذکر قرآن کے اندر، حضور مدینے کے اندر ذکر قرآن کے اندر، حضور سفر کے اندر ذکر قرآن کے اندر، حضور عبادت کے اندر ذکر قرآن کے اندر، حضور پہاڑ دے اوتے ذکر قرآن کے اندر، حضور غار کے اندر ذکر قرآن کے اندر، حضرات میرے نبی مدینے کے اندر ذکر قرآن کے اندر، حضور قیام کے اندر ذکر قرآن کے اندر، حضور رکوع کے اندر ذکر قرآن کے اندر، حضور سجود کے اندر ذکر قرآن کے اندر، میرے نبی دے ید اللہ دے گورے گورے ہاتھ تے ذکر قرآن کے اندر، علم نشرح دا سینہ تے ذکر قرآن کے اندر، حامیم دے کنڈل تے ذکر قرآن کے اندر، یاسین دا سیرہ تے ذکر قرآن کے اندر، والامر کا دی جان تے ذکر قرآن کے اندر، میرے نبی اپنی زلفانو تیل لگان تے ذکر قرآن کے اندر، حضور چادر لے کے بستر سے آرام فرمان تے ذکر قرآن کے اندر، حضور چادر اتارن تے ذکر قرآن کے اندر، معراج دی شب میرے نبی لامکان دیا بلندیاں تے جان تے ذکر قرآن کے اندر، سارے نبیات بعد حضور بشریت دا لبادہ اوڑ کے سراپا نور بن کے اس کائنات وچ تشریف لیان تے اللہ ذکر قرآن کے اندر بیان فرماتا ہے۔ اس پاک پاکیزہ کتاب وچوں، کتاب شفا وچوں، کتاب مبین وچوں، کتاب لا ریب وچوں، کتاب اعلی وچوں، کتاب سردار وچوں، کتاب ماں وچوں، کتاب اعلی وچوں جڑی بات میں تساں نیک لوکاں دے ذہن نشین کرنا چاہنا، اللہ فرماندا ہے ورفعنا لک ذکر، اے محبوب اساں تہاڈا ذکر تہاڈی خاطر بڑا بلند کر چھڈیا۔ حضرات تسی سارے عزت دار لوگ ہو، اللہ تنو مزید عزت برکتاں عطا فرمائے۔ قرآن کریم دا مطالعہ کرو، قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے انبیاء دے ذکر دیاں باتاں بیان فرمائیاں نے۔ اللہ فرماندا ہے وذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا، اے قرآن پڑھنے والے
حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کر چونکہ ابراہیم میرا نبی ہے صدیق ہے تے سچا ہے فذکر فی الکتاب ادریس اے قرآن پڑھنے والے حضرت ادریس دا ذکر بھی کر تسی پورا قرآن پڑھ لو رب نے کسے جگہ پہ اے گل نہیں کیتی فذکر فی الکتاب محمد صلی اللہ علیہ وسلم کیا قرآن پڑھنے والے تو حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کا ذکر کر یا حضرت احمد کا ذکر کر نا نا رب فرماندا ہے کائنات والے آدم دا ذکر تسی کرو نوح دا ذکر تسی کرو شیس دا ذکر تسی کرو ابراہیم دا ذکر تسی کرو اسماعیل دا ذکر تسی کرو موسیٰ دا ذکر تسی کرو عیسیٰ دا ذکر تسی کرو کائنات والے نبیاں دا ذکر تسی کرو تے رہی گل آمینہ دے لال دی وارا فانا لاکا ذکر او دا ذکر میں بڑا بلند کر چھڑیا اللہ نے بھی نہیں آکھیا کملی والیا تیری ولادت با سعادت ہوئے گی اس تو بعد کوئی بچہ پیدا ہوئے گا وہ مسجد میں جائے گا پھر قرآن دا ناظرہ پڑھے گا پھر حفظ کرے گا پھر ترجمہ پڑھے گا پھر کتاباں پڑھے گا پھر مولوی بنے گا پھر مفتی بنے گا پھر مفکر بنے گا پھر محدث بنے گا پھر پیر بنے گا پھر خطیب بنے گا پھر منبر تے بیٹھ کے تیرا ذکر تے تیریاں شانہ بیان کرے گا فرمایا نہیں کملی والیا تیرا ذکر کسی حافظ دا محتاج نہیں تیرا ذکر کسی قاری دا محتاج نہیں تیرا ذکر کسی نعت خان دا محتاج نہیں تیرا ذکر کسی مولوی دا محتاج نہیں تیرا ذکر کسی خطیب دا محتاج نہیں تیرا ذکر کسی نقیب دا محتاج نہیں تیرا ذکر کسی مفتی دا محتاج نہیں تیرا ذکر کسی مفکر دا محتاج نہیں تیرا ذکر کسی محدث دا محتاج نہیں تیرا ذکر کسی پیر دا محتاج نہیں سونیا جیڑا جیڑا تیرا ذکر کرے گا اودی اودی بخشیدہ سامان بنے گا کوئی کرے یا نہ کرے وارا فانا لاکا ذکرت اسا تیرا ذکر بڑا بلند کر چھڑیا وارا فانا لاکا سارے قرآن پڑھو وارا فانا لاکا سارے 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 پڑھو وارا فانا لاکا اے تسی جننے بچے بیٹھے ہو جوان منڈے بیٹھے ہو میرے بھائی ہو میرے دوست ہو اے گوڑے بیٹا تھلے کر لو اللہ تعالیٰ برکت دے عزت دے اچھے لوگ کو تو حضور دی محفل جائے ہو رہا اے تے کوئی پورا بھی آ جائے نا وہ بھی اچھا ہو کے باہر جانا ہے حضور دے ذکر دی برکت رہا تے تسی سارے اپنے ہو تے تھوڑا جا اچھی بولو تے جے تسا اچھی نہیں بولنا تے فرنٹ سیٹ خالی کر کے پیچھے ٹر جاؤ جڑے بولن والے بندے نے اگے کر دیو تھوڑا جا اچھی بول چھڈو سبحان اللہ حضرات توجہ ہوئے ایک اور مقام قرآن کریم اللہ دا قرآن اعلان کر رہے ہیں جنہ مجمع نا ماشاءاللہ جے سارے رل کے ایک دفعہ اچھی آواز نال پڑھو تو میں پھر اللہ دا قرآن پڑھا ہے اللہ دا قرآن پڑھا ایک دفعہ اور اچھی بولو ذرا سبحان اللہ اللہ تعالیٰ نے قرآن کریم نے اندر فرمایا اللہ فرماندا پیا سورہ رحمان 27 پارہ اللہ فرماندا کل من علیہا اللہ فرماندا ہے کملی والیا ایک ویلا آئے گا ہر چیز فنا ہو جائے گی انسان ختم ہو جان گے جمادات ختم ہو جان گے حیوانات ختم ہو جان گے چرند تے پرند ختم ہو جان گے اے سونیا ہر چیز فنا ہو جائے گی بلکہ ملک الموت نوی موت آ جائے گی مینوں اللہ کہن والا کوئی نہ ہوے گا مینوں مالک منن والا کوئی نہ ہوے گا مینوں رازق منن والا کوئی نہ ہوے گا ہودیاں ضربہ لان والا کوئی نہ ہوے گا لم یلد ولم یولد وظیفے کرنے والا کوئی نہ ہوے گا اے سونیا اے کملی والیا ہر چیز ختم ہو جائے گی او لمحہ تے برداشت کر لاں گا او گھڑی تے برداشت کر لاں گا کہ میرے نام دا ذکر کرنے والا کوئی نہیں مینوں اللہ کہنے والا کوئی نہیں مینوں مالک بننے والا کوئی نہیں سونیا اودوں کوئی بھی نہیں ہوے گا ایک میں ہوواں گا اودوں بھی تیری ذات دا ذکر کردا ہوواں گا نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اودوں کوئی بھی نہیں ہوے گا اودوں بھی محبوب میں تیرا ذکر کردا ہوں گا کیونکہ تیرے نال وعدہ کر لیا ورفعنا لک اچھی قرآن پڑھو ورفعنا لک ذکر اے مبارک ذکر اج محمد اسحاق جٹ صاحب دیگر برادران انہوں نے حضور دے ذکر دی محفل اپنے اس علاقے چ محلے چ گلی چ سجائی ہے
گلی بھی سجائی ہے تے محفل بھی سجائی ہے. تسی بول دے ادا تے اچھی بولیا کرو, کچھ نہیں ہوندا. بس میں جڑی تقریر تانوں پیار نہ سنانی سی نا ہو گئی, جموں ختم ہو گئی. ہوں جڑا منڈا اچھی نہ بولیا اے جنہیں تسی بیٹھے ہو, میں تقریر چھڑ کے تواڈے کول آ جانا, تانوں میں کھڑا کرنا ہے, دعائے قنوت بھی سننی ہے تے نماز جنازہ بھی میں پورا ہی سننا ہے. تو کام اپنا خراب نہ کرایا جے, خالی لب نہیں ہلانے, سینے دا زور بھی لانا تے اچھی کہنا سبحان اللہ. انشاءاللہ بولو گے. حضرات توجہ دے آج اے مبارک ذکر آج جناب والا محمد اسحاق جٹ دیگر برادران حضور دے ذکر دی محفل سجائی. اللہ اس محفل نو قبول فرمائے. اللہ میرا تھوڑا بہنا سننا پڑھنا اللہ قبول فرما کے ساڑھے گناہ بھی معاف فرمائے. لیکن یہ تو مراد ہے نہیں کہ آج نبی کریم دا ذکر شروع ہو جائے. نانا مسلمانوں, یا جس دن محمد اسحاق نے نشہرہ روڈ تے جا کے چشتی صاحب کو اس جلسے دی تاریخ حاصل کی ہے, اودم دا ذکر مصطفیٰ شروع ہے. نانا مسلمانوں, حضور دا ذکر کوئی ایک دن دی یاد نہیں, حضور دا ذکر کوئی 6 مہینے دی یاد نہیں, ایک کوئی 1-2 صدی تو جاری نہیں ہویا, ایک 5-10 صدیاں تو جاری نہیں ہویا. اے ذکر کوئی 1400 سالاں تو جاری نہیں ہویا. اے ذکر کدوں دا جاری ہو ساری ہے جدوں زمین نہیں سی, آسمان نہیں سی, چند سورج ستارے نہیں سن, پہاڑ بلندیاں چوٹیاں نہیں سن, دریا سمندر تغیانیاں نہیں سن, بندے بشر چرند پرند نہیں سن, حوران غلمان نہیں سن, نبی رسول پیغمبر نہیں سن. ادوں بھی حضور دا ذکر جاری ہو ساری سی. اللہ اکبر. داتا صاحب دی نگری چ رہن والا صوفی ٹائپ نات خان اعظم چشتی بڑی پیاری ونڈ کٹ گیا ہے. اعظم چشتی آندا ہے اے ذکر نبی دا اس ویلے دا جدوں کون مکانی وی نہیں اسی نہ چن نہ سورج تے نہ تارے, ادھر زمینوں آسمان بھی نہیں اسی آدم ہوا والا, ادھر نامو نشانی بھی نہیں سی. اے مبارک ذکر کائنات آلیو اللہ نے سب تو پہلا اجتماعی طور تے جڑا ذکر کیتا ہے اپنے حبیب دا اجتماعی طور تے ذکر اللہ نے عالم ارواح دے اندر انبیاء دی ارواح نو جمع کر لیا. اللہ نے فرمایا اے نبیاں دی روحو اج میرے نال وعدہ کر لو. اللہ کیڑی گل دا, وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ, اللہ آکھیا ہے اج میرے نال وعدہ کر لو. اللہ کیڑی گل دا, فرمایا جدوں میں تانوں شاناں دے کے گلاں, رسالتاں دے کے گلاں, مقام دے کے گلاں, عزتاں دے کے گلاں, بلندیاں دے کے گلاں, درجات تے کتاباں دے کے گلاں, صحیفے دے کے گلاں, اودوں تہاڈیاں شاناں تے ڈنکے بجدے ہون, ہر طرف تہاڈا چرچا یہاں ہو جائے تے تہاڈے وچ اودوں میرا شاناں والا رسول آ جائے. ہاں مولا کی کریے. اللہ آندا ہے جدوں میرا رسول آ جائے ادو اپنے کلمے بند کر کے میرے یار دا ذکر کرنا شروع کر دیا جائے. میرے محبوب دا ذکر کرنا شروع کر دیا. کل نبیاں اتھے اقرار کر لیا, عالم ارواح چ روحاں نے اقرار کر لیا. اقرار ہو گیا, پھر کی ہویا؟ اقرار تو بعد آدم علیہ السلام آئے, میرے تے تواڈے نبی دا ذکر کر دے رہے,
नूह अलैहिस्सलाम आए मेरे ते तुहाडे नबी पाक दा जिक्र करदे रहे। शीस अलैहिस्सलाम आए मेरे ते तुहाडे नबी दा जिक्र करदे रहे। हजरत इब्राहीम खलीलुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम आए मेरे ते तुहाडे नबी दा जिक्र इस तरह बयान कीता। खाना काबा तमीर कीता ते तमीर करके अल्लाह दी बारगाह च दुआ कीती, रब्बना वबास फीहिम रसूला, ए मौला मैं तेरा शाना वाला घर तमीर कर दिता है, इनू आबाद करने वास्ते और रसूल घल दे जिदे नाल काबे दियां रौनकां लग जानियां ने। हजे मेरे नबी नहीं आए, हजूर दा जिक्र जारी और सारी है। इब्राहीम अलैहिस्सलाम दी दुआ विच मेरे नबी दा जिक्र, हजरत इस्माइल अलैहिस्सलाम दी आमीन विच मेरे नबी दा जिक्र, हजरत अल्लाह हजरत अजीमुल बरकत अशा इमाम अहमद रजा बरेलवी रहमतुर रहमान दी रूह वजद विच आई। आपने बड़े कमाल दी तर्जमानी करके आखिया है, मुल्के कौने में अम्बी याता जिदार, मुल्के कौने में अम्बी याता जिदार, मुल्के कौने में अम्बिया ताजदार, ताजदारों का का हमारा नबी सबसे आला हो आला, हमारा नबी सबसे आला हो आला। सारे जवान पढ़ो, आखो सबसे आला हो आला, नबी सबसे आला हो आला, हमारा नबी सबसे आला हो आला, हमारा नबी सबसे बाला हो आला, हमारा नबी सब पढ़ो सबसे आला हो आला, हमारा नबी सबसे आला हो आला। सरवर कहूँ के मालिक मौला, कहूँ तुझे बागे खलील का गुल ज़ेबा, कहूँ तुझे खालिक का बंदा खल्क का मौला, कहूँ तुझे आखिर रज़ा ने खत्म सुगर इस पे कर दिया सबसे आला हो आला, हमारा नबी सबसे आला हो आला, हमारा नबी सबसे बाला। ओ बेटी बच्ची में दियो, चल पुत्र चल मेरी चल शाबाश, अल्लाह तेरी खैर। एक तुसी एक पुत्रा तू इन्होंने वेना बह जेल च पाने तू ही सीखा तू ही पाला ना ते पढ़ना तू पढ़दा ही नहीं। एक सुनी ए तुसी त्रै बंदे जे नहीं तू पढ़ना पीछे टुर जाओ, इत्थे बहना तू मैं तुहानू सद्दा तो नहीं कलिया मेरी तकरीर सुनो आ के, ये तो इन्हां प्रोग्राम कीता ते तुसी मेरे नाल मुहब्बत नाल बोलो, नहीं तो पीछे मैं तो तुसी मैनू नहीं जानते, मैं तुहानू सारिआं नूं जानदा। थोड़ा जा जोर लाओ, सबसे आला हो आला, सबसे बाला हो आला। मेरे पीर आला हज़रत गोलड़वी सैयदना पीर मेहर अली शाह रहमतुर रहमान ने हजूर दा हुस्न जमाल तक तक के खूब बयान कीता है। आला हज़रत गोलड़वी सैयदना पीर मेहर अली शाह रहमतुर रहमान आपने खूब हुस्न जमाल वेखिया ते वेख के आखिया, मुख चंद बदर शाशानी है, मथे चमकदी लाट नूरानी है, काली जुल्फ ते अख
مستانی ہے مخمور یکھی ہن مدبریاں اس صورت نو میں جان آکھاں کہ جانے جہان آکھاں سچی آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا کتے میرے علی کتے تیری سنا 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 جناب چودھری جعفر گجر صاحب ایتھے مولوی 1.5 سال وچ 1.5 گٹھ داڑھی رکھ لیندا ہے ملا ایڈی لمبی داڑھی رکھدا ہے داڑھی رکھ کے آندا ہے نبی میرے ورگا میں نبی ورگا نبی بشر تے میں بھی بشر نبی انسان میں بھی انسان میں آکھیا اے ملا جی تسی دی اپنے ابو ورگے نہیں ہو سکدے تسی میرے محمد ورگے کیویں ہو سکدے ہو اے ملا ایتھے جنہاں نے کدی تہجد بھی نہیں چھڑی او کہہ گئے نے کتے میرے علی کتے تیری سنا کتے میرے علی کتے تیری سنا کتے میرے علی کتے تیری سنا گستاخ اکھی کتے جا لڑ یہاں سب سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا نبی سب سے بالا ہمارا یوں تو سارے نبی یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے سب سے اعلیٰ ہمارا میں تو انو آکھی ہے صرف زور لا کے اونچی پڑھو کئیاں نوجواناں اپنے ہاتھ چک لے اپنے بازو چک کے پڑھن لگ پے نے اے میری ڈیمانڈ نہیں سی ہاتھ چکو میری ڈیمانڈ نہیں بازو چکو لیکن جدو مسلمان حضور دی محبت وچ اپنی مرضی نال ہاتھ چک لین اپنی مرضی نال بازو چک کے پڑھن اودوں سانو یقین ہو جاندا ہے اے بندے نہیں بول دے اندروں حسین دے نانے دا دتا ہویا ایمان پیا بول دا آگو سب سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا اعلیٰ ہمارا بس میں کونین کو خالق نے سجا رکھا ہے بس میں کونین کو خالق نے سجا رکھا ہے اپنے محبوب کو نبیوں کا سلطان بنا رکھا ہے اپنے محبوب کو نبیوں کا سلطان بنا رکھا ہے پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں چھوڑ تنقید کو تنقید میں کیا رکھا ہے سب سے اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہمارا نبی سب سے بالا